بسم اللہ الرحمن الرحیم والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اولاد اللہ رب العالمین دی بہت بڑی ایک نعمت ہے۔ نعمتاں بے شمار نے، ماں باپ واسطے اولاد سب تو بڑی زینت خزانہ ہے۔ اللہ رب العالمین نے اپنے کلام کے اندر بھی اس بات کا ذکر فرمایا کہ المال والبنون زینت الحیات الدنیا۔ اے اولاد نو اللہ نے دنیا دی زینت کیا ہے۔ تو حضرات اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اولاد دی تربیت دے حوالہ دے نال چند گزارشات کرنا چاہنا کہ اولاد بڑی نعمت ہے، اللہ جس نو نصیب فرمائے عطا کر دے، پھر ماں باپ دا حق بندا ہے کہ اس نعمت نو ایویں ضائع نہ کر دے۔ جے مالک نے اولاد دی نعمت نال نوازیا ہے، اللہ رب العالمین نے اولاد ایسی نعمت عطا فرمائی ہے تے اس اولاد نو ضائع نہ کر دے۔ اولاد پیدا ہوئے، بچہ پیدا ہو جائے تو ماں باپ اس اپنے بیٹے اپنی بیٹی دی اچھی تربیت کرے۔ بعض ایسے ماں باپ کہ اللہ رب العالمین نے انہوں اولاد جیسی عظیم نعمت نال نوازیا ہے، لیکن وہ اپنی اولاد دی تربیت نہیں کر سکے۔ جو ایک عظیم نعمت اللہ نے نصیب فرمائی ہے، اس اولاد دی تربیت نہ کرن دی وجہ نال وہ اولاد برباد ہو گئی۔ کل وہ ماں باپ بھی پریشان اور اولاد بھی پریشان۔ اس واسطے عزیز بھائیو بزرگو، یہ دنیا دی بہت بڑی نعمت اولاد ہے، اس دی تربیت کرنا ماں باپ دا حق ہے اور ضروری ہے۔ آؤ ذرا توجہ فرمائیے، ماں باپ نو اللہ رب العالمین اولاد عطا فرمائے تے جدوں بچہ پیدا ہو جاندہ ہے، پیدائش تو پہلے ہی ماں باپ نو حلال خود بھی کھانا چاہیے تاکہ آن والا بچہ او حلال کھان دا عادی بن جائے۔ ماں دے پیٹ اندر بچہ ہے، ماں حلال کھائے گی، انشاءاللہ اس دے حلال کھان دی وجہ نال، حلال لقمے دی وجہ نال، حلال روزی غذا دی وجہ نال اس آن والے بچے تے ضرور اثر ہوئے گا۔ باپ حلال کما کے لے آئے، اولاد نو حلال کھلائے، باپ حلال کمائی کر کے لے آئے اور اپنے آن والے اس اولاد واسطے انتظام حلال کمائی دا کرے، بچہ بھی انشاءاللہ حلال کمائی تے لگ جائے گا۔ ان بچہ پیدا ہو گیا ہے،
اللہ رب العالمین نے قرآن اندر کی اعلان فرمایا جو نیکوکار اللہ والے نے وہ رب کو دعاواں کر دینے والذین یقولون ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ کو دعاواں پہ کر دینے اللہ نیک بیوی نال میریاں اکھاں نو ٹھنڈک دے دے، نیک اولاد نال میریاں اکھاں نو ٹھنڈک پہنچا دے۔ حضرات بچہ پیدا ہو گیا ہے، اللہ پاک نے گھر دے اندر نعمت عطا فرمائیے، بچہ پیدا ہوئے ماں باپ دا حق کیے، بچہ دنیا تے آیا انہوں نلایا جائے صاف ستھرا کیتا جائے تے سب تو پہلا کام کیے اس بچے دے کان دے اندر اذان کہی جائے، بچے دے کان اندر اذان کہی جائے، اللہ دی توحید دا پیغام۔ بچہ پیدا ہی ہویا اللہ دی زمین تے آیا، سب تو پہلے اللہ دی توحید دا آوازہ بچے دے کناں تک پہنچایا جائے، میرے نبی دی رسالت دا آوازہ بچے دے کناں تک پہنچایا جائے، نماز دا آوازہ بچے دے کناں تک پہنچایا جائے، میرے محبوب پیغمبر دے پیارے بیٹے حضرت حسن رضی اللہ تعالی عنہ جدو سیدہ فاطمہ دے ہاں پیدا ہوئے، میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آپ اپنے نواسے دے کان اندر اذان کہیے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ، اے صداواں میرے آقا نے اپنے پیارے نواسے حسن دے کان تک پہنچائیاں نے۔ آج حق بن دے ماں باپ دا بچہ پیدا ہوئے ان دے کان دے اندر اذان کہی جائے، صرف اذان کہنی ہے تکبیر نہیں کہنی، اذان اللہ دے نبی نے اپنے نواسے دے کان وچ اذان کہیے۔ آج تینوں اللہ نعمت نصیب کر دے اپنے بچے دے کان اندر اذان کہے بھی ضروری نہیں کہ بچے دے کان وچ اذان کہن واسطے کسے خطیب نو بلایا جائے، بچے دے کان اندر اذان کہن واسطے کسے مولوی دا انتخاب کیتا جائے، بچے دے کان اندر اذان کہن واسطے قاری حافظ دا ہونا ضروری نہیں۔ اوے باپ اپنے بچے دے کان وچ اذان کہے، اور کوئی رشتہ دار ہے اپنے بچے اس بچے معصوم دے کان دے اندر اذان کہہ جے آئے اللہ دی زمین تے رب دا آوازہ اس بچے دے کان وچ پہنچایا جائے، ان پہلے اذان کہنی ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بچہ کوئی پیدا صحابی دے کر ہوندا میرے پاک نبی دے کو لے آندے، اللہ دے نبی کھجور چبا کے ان دے منہ وچ اپنے نبوت والے ہاتھ نال دے دیں دے، جنوں اسی گڑتی کہنے آنا ماں دا دودھ پلان تو پہلے گڑتی دیا کر دے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم گڑتی دے دیتی گئی، پیٹ اندر گڑتی چلی گئی ہے، اذان بھی ہو گئی ہے، ان ماں دا حق بندہ ہوش حواس سنبھل گئی ہے۔ اس معصوم بچے نو ماں اپنے چھاتی دے نال لگائے، ماں دی
چھاتی تے اللہ نے دودھ جاری کیتا ہے تے کندے واسطے اس بچے واسطے اللہ پاک نے اس بچے دی غذا دا انتظام ماں دی چھاتی دے اندر رکھے آئے علم نجعل لہو عینین ولسانا وشفتین وہدینا النجدین اللہ پاک نے ماں دی چھاتی دے اندر بچے واسطے دودھ رکھے آئے ماں دا آگے اپنے بچے نو دودھ پلاوے اللہ رب العالمین نے حکم بھی فرمایا کہ 2 سال دودھ ماں پلاوے 2 سال تک پتہ لگے آئے بچے دا آگے کہ ان دی ماں انہوں دودھ پلاوے اور لوگوں بیماریاں ماں نو لکھ لگ جان ماں نو ہزار بیماریاں لگ جان لیکن چھاتی دی اندر اس آن والے معصوم بچے دی جیری ماں دی چھاتی وچ رب نے غذا دودھ دی شکل اندر رکھی ہے اور لوگوں اس ماں دے دودھ وچ کوئی بیماری آ سکتی ماں دے دودھ اندر کوئی بیماری نہیں جسم اندر ہزاراں بیماریاں آ جان لیکن ماں دے دودھ اندر بیماری کوئی نہیں ماں اپنے بچے نو دودھ پلائے اے ماں دا حق کے دودھ پلانا 2 سال تک ماں دودھ پلاوے اللہ اللہ ان بچہ 7 دن دا ہو گیا ہے ماں باپ نے کی کرنا ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بچہ 7 دن دا ہو جاندہ ہے اس بچے دے سر دے وال اتارے جان جنہوں اسیاں نے چانڈ اتاری جائے بچے دے 7 دن بعد سر دے وال اتارے جان میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے 7ویں دن حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے سر دے وال اتارے آپ فرماندے نے فاطمہ اس بچے دے سر دے والان دے برابر چاندی اللہ دی راہ وچ خرچ کی دی جائے سر دے والان دے برابر چاندی دا صدقہ دینا چاہی دائے بچے دے سر تو وال اتارے 7 دن بعد چانڈ لائیے نا وہ دے برابر چاندی رب دی راہ وچ صدقہ کرنی چاہی دیئے ان پریشان ہو جائے گا پتہ نہیں وہ چاندی کتنی کو بنے گی اور یار کتنے کو وال پھوگ مارے تے وال اڑ جاندے نے جیڑا کم نبی کے آئے او اسی نہیں کر دے اسی سر دے والا نو گڑی اندر بن کے تے سنبھال رہے ہیں اللہ انہوں نو سنبھالن دیاں ضرورتاں کوئی نہیں نبی نے اے نہیں دسیا جیڑا کم نبی دسیا او سانو کرنا چاہی دائے چاند دے برابر والاں دے برابر چاندی یا انہیں پیسے رب دی راہ وچ صدقہ دینا چاہی دینے سبحان اللہ سبحان اللہ ان دجا کم کی کرنا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا بچہ 7 دن دا ہو گیا ہے ان دا حقیقہ کیتا جائے اگر بچہ ہے تے 2 جانور ذبح کیتے جان اگر بچی ہے تے 1 جانور ذبح کیتا جائے حقیقے تے موقع دے میرے بھائی اونٹ نہیں ذبح کرنا چاہی دا بچے دے بچی دے حقیقے تے موقع دے کوئی جناب بڑا جانور نہیں سنت میرے نبی دی اے وے میرے نبی دا سنت طریقہ اے وے او بکرے 2 ذبح کرے اگر بچہ ہے 1 بچی ہے تے 1 بکرہ ذبح کرے بچہ ہے تے 2 دمبے ذبح کر دے 2 چھترے ذبح کر دے وے پھر ان واسطے قربانی والی کوئی شرط نہیں اے بکرے چھترے ضرور دون دے ہومل انہی جنی استطاعت حسیت ہے حقیقہ کرنا چاہی دائے حقیقہ کرنا میرے نبی دی سنت ہے اللہ دے پاک نبی اپنے نواسے حسن و حسین دا آپ
آپ حقیقہ کیتا ہے، اس واسطے بچے دا 7ویں دن حقیقہ کرنا چاہیے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے آپ کیتا ہے، تیجا کم کی کرنا ہے، اللہ نے بچے والی نعمت نال نوازے ہے، 7ویں دن اس بچے دا ختنہ کیتا جائے۔ ختنہ ہر مسلمان واسطے ضروری ہے، اگر 7ویں دن نہیں کردا باتیں بھی کر سکتا ہے، لیکن ختنہ کرنا بچے دا ضروری ہے۔ تیسرا کام کیے بچے دا ختنہ کیتا جائے، بچے دا نام رکھیا جائے۔ پیدائش تو پہلے بھی اپنے بچے دا نام رکھ سکتا ہے، بچہ ماں دے پیٹ دے اندر ہے، امیداں تے نہ امید تے رکھ دے، اللہ مینوں بیٹا دے گا، میں آن والے اپنے بچے دا فلاں نام رکھاں گا، مینوں اللہ بیٹی دے گا، میں اپنی بیٹی دا فلاں نام رکھاں گی۔ پیدائش تو پہلے بھی بندہ اپنے بیٹے بیٹی دا نام نام دا انتخاب کر سکتا ہے۔ پیدائش تو بعد فوراً پیدائش تو بعد بھی اپنے بچے دے نام دا انتخاب کر سکتا ہے۔ اگر بچی اللہ نے عطا کی تھی ہے، بیٹی دے نام دا انتخاب کر سکتا ہے۔ حضرات بچہ اللہ نے دیتا ہے، اپنے بچے دا نام سونا رکھیا کر۔ میرے نبی پاک دا فرمان جے لوگو اللہ بیٹا دے وے، بیٹے دا نام اچھا رکھیا کر۔ اللہ نو کیڑے نام پسند نے؟ عبداللہ نام اللہ نو بڑا پسند جے، عبد الرحمن نام اللہ نو بڑا پسند ہے۔ او بتائے لگیا اچھا نام رکھنا چاہیے، اپنے بیٹے دا نام اچھا رکھنا چاہیے۔ یہ بھی مسئلہ سمجھ لے کہ آندے نے قیامت دے دن ماں دے نام تے بلایا جانا ہے، نہیں ہو میرے عبیرہ، قیامت دے دن بچے نو باپ دے نام تے بلایا جائے گا۔ اچھے نام رکھنے چاہیے دینے، رحمان وال جس نام دی صفت ہوئے اس نام دا بیٹے واسطے انتخاب کرنا چاہیے۔ نبیاں دے نام تے اپنے بیٹیاں دا نام رکھیا کر، صحابہ دے نام تے اپنے بیٹیاں دا نام رکھ لیا کر، تابعین دے نام تے اپنے بیٹیاں دے نام رکھ لیا کر۔ میرے نبی دے ہاں اللہ نے ماریا کتیا وچوں بیٹا عطا فرمایا، میرے پاک نبی نے اپنے اس بیٹے دا نام ابراہیم رکھے ہے۔ کی رکھے ہے؟ اپنے بیٹے دا نام ابراہیم رکھے آئے۔ نال اللہ دے نبی نے کی فرمایا، میں اپنے اس بیٹے دا نام اپنے باپ ابراہیم دے نام دے رکھے آئے۔ پتہ لگیا اللہ دے نبی دا فرمان کیے، بیٹے دا نام اچھا رکھنا، اولاد دے نام چنگے رکھنے جائی دینے۔ ان بچہ دنیا دے آیا ہے، 7ویں دن اندی چانڈ بھی اتار لئی، بچہ تے ختنہ بھی ہو گیا ہے، اے بچہ اندہ حقیقہ بھی کر دیتا گیا ہے۔ آؤ اے ساڑھے معاشرے دے اندر، آئے اللہ میری توبہ، اللہ میری توبہ، اجے بھی ہندوان تے سکھوان والیاں رسمہ ساڑھے کرام وچوں نہیں غیب ہویاں، اجے بھی ساڑھے کرام دے اندر اونا ہندوان والیاں رسمہ نے، اونا ہندوان والے طریقے نے، آج ویندے اونا جاہل کرام دے اندر پتہ ہے کی ہندائے، بچہ پیدا ہو گیا ہے، بچی پیدا ہو گئی ہے، ماں جلدی نہ لاندی ہے، کر والے آندے نے جلدی کرو شرین دے پتے لے آگے، اس گھر دے دروازے اگے ٹنگ دیتے جان، جی کی ہوئے گا شریاں دے پتیاں نال، آہے نظر نہیں لگے گی، شرین دے پتے آنگے تے موت والا فرشتہ بھی نہیں نیڑے لگے گا، انہوں نظر نہیں لگے گی، اندے تے کوئی حملہ نہیں ہوئے گا، یا پھر کیا جاندے اس منجی دے چار پائی دے نال میاں سنگل دے نال جندرہ مار دیتا جائے، اندی کی وجہ ہے جندرہ وجہ کا معصوم
معصوم بچہ ان دی چار پائی نال اگر جندرا مار دیتا ہے جی موت والا فرشتہ نہیں آئے گا، ان دے سرانے دے تھلے ایک چھری رکھ دیتی جائے، موت والا فرشتہ نہیں آئے گا۔ آئے اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ او کملیے بی بی کملیا ویرا کنہ کمہ وچ پہ گئے ہیں، کنہ جہالتاں وچ پہ گئے ہیں، کنہ رسم و رواج وچ پہ گئے ہیں۔ آج تے تیرے بچے نو چھری موت تو بچا لوے گی، آج تے تیرے بچے نو جندرا موت تو بچا لوے گا، آج تے شیندے پتے بچا رہنے، تیرے بچے دی حفاظت کر رہنے۔ کدی بے کے سوچ لیا کر جدو آن والا بچہ ماں دے پیٹ اندر سی اتھے تے تو کوئی جندرا نہیں رکھیا، آن والا بچہ ماں دے پیٹ اندر سی، ماں دے پیٹ ویتے کوئی چھری نہ رکھی، آن والا بچہ ماں دے پیٹ اندر۔ میں تے پھر کہا کرنا او جے نظر تو ہی پتر نو بچان واسطے باچر اپنے دروازے تے شیندے پتے لگائے نے تے پھر ماں دے متھے تے بننے چاہی دینے یا پتر دے متھے تے بننے چاہی دینے۔ نہیں حکم لیا حفاظت کن والا کون ہے؟ حفاظت کن والا اوپر میرا اللہ بیٹھا جے۔ اماں کملیے پانی دی بوند اندر، اماں کملیے پانی دی بوند اندر جان پان آلہ دس کون آیا، اس پیٹ دی کوٹھڑی بند اندر، اس پیٹ دی کوٹھڑی بند اندر راکھی کرن والا دس کون آیا، اور اس پیٹ دی کوٹھڑی بند اندر راکھی کرن والا دس کون آیا، تنی راؤں خوراک پہنچان والا، تنی راؤں خوراک پہنچان والا، وچ شکم دے ڈاکٹر کون آیا، چھریاں نال جے موتوں بچ ہوئے پھر مردہ کوئی کسائی کوئی نہ، او لوگو جے جندرا موتوں بچا سکدا پھر مردہ کوئی لوہار نائیں، او پتو کمیاری جے منڈے مار دیجے انو کلو خان نہرو دے ملک اندر تے جمن دیوے پھر اوتھے کراڑ کوئی نہ۔ آندے نے جی آپ بی بی صدق والی اینو کارنان دیا جے منڈا مر جائے گا یا قدرتی رب فوت ہو جاوے، او زندگی موت میرے اللہ